اس شہر پہ ہے رحمت بانی ظفر اقبال۔ یہ بات نہیں ہے کوئی دو چار برس کی۔ مزاحیہ شاعری دا وڈا ناں جناب سید سلمان گیلانی ہوری چلانا کر گئے۔ 75 ورھے اوہناں دی عمر ہوئی۔ کافی عرصے توں بیمار سیگے، بلکہ مینوں چیتا کہ جدوں میری اوہناں نال آخری ملاقات پنجاب ہاؤس چ ہوئی تے اوہناں نوں باہر لے کے آؤنا سی جدوں، تے اودوں وی اوہناں دے کولوں ٹرنا اوکھا ہویا ہویا سی۔ میں اوہناں نوں آسرا دے کے باہر لے کے آیا۔ اوہناں دے اک ہتھ چ سوٹی سی، مینوں چیتا ہلے تائیں۔ اوہناں نے بڑی سوہنی نعت لکھی۔ مزاحیہ شاعر دا اپنا اک رنگ ہوندا تے اوہنے اپنے رنگ دے وچ بڑی سوہنی نعت لکھی، قصیدہ گوئی وی کیتی، نال طنز وی کیتا، پنجابی شاعری وی بڑی اچھی کیتی، مزاحیہ شاعری وی کیتی تے بڑا اچھا اپنا اوہ جیہڑا ویلا سیگا اوہ لنگھا کے گئے۔ تے باقی لوک اج اوہناں دیاں مختلف صنفاں نوں ڈسکس کر رہے آ، پر جیہڑی ہن اسی صنف اوہناں دی ڈسکس کراں گے، جیہڑی میں دسنا چاہنا، اوہ ہے قصیدہ گوئی یا تعریفی شاعری۔ اور تعریف اوہناں نے کیہدی کیتی؟ ساڈے اک بڑے سوہنے متر جناب قاری ظفر اقبال شریف۔ میری حیاتی دا شاید ہی کوئی مولوی ایسا ہووے جیہڑا میں دیکھیا ہووے جیہڑا چندے یا نذرانے نہیں لیندا۔ قاری ظفر اقبال شریف اوہناں دے وچوں اک آ جیہڑے چندہ یا نذرانہ نہیں لیندے۔ اپنا ادارہ، بڑا وڈا ادارہ اوہناں دا، اپنی مسیت اپنے پیسیاں نال چلا رہے آ۔ یعنی اوہناں نوں کسے دے کولوں پیسے لین دی ضرورت نہیں پئی۔ اوہناں نوں اللہ نے اوداں بڑا نوازیا ہویا، بڑے اچھے زمیندار، بڑے وڈے کاروباری شخصیت آ، چیمبر دے وی ممبر رہ چکے آ، چیمبر آف کامرس رحیم یار خان دے۔ تے اوہناں نوں کدی چندے لین دی ضرورت نہیں پئی۔ اوہناں دی شان دے وچ جیہڑا کلام لکھیا جناب سید سلمان گیلانی صاحب نے، پہلے اوہ سنو، فیر اگے گل کردے آں۔ اس شہر پہ ہے رحمت بانی ظفر اقبال، اس شہر پہ ہے رحمت بانی ظفر اقبال۔ یہ بات نہیں ہے کوئی دو چار برس کی، یہ بات نہیں ہے کوئی دو چار برس کی۔ مدت سے ہے تجھ سے میری یاری ظفر اقبال، مدت سے ہے تجھ سے میری۔ جی، سنیا تسی کلام قاری ظفر اقبال شریف دی۔ میرا خیال آ اوہناں نے ہلے گھٹ تعریف کیتی اے، اوہ اس توں زیادہ تعریف دے مستحق سی، پر بڑے سچجے انداز چ، بڑے سوہنے ڈھنگ دے نال اوہناں نے جیہڑی تعریف کیتی اے قاری ظفر اقبال شریف دی، میرا خیال قاری صاحب واسطے وی ایہہ اثاثہ ہی رہے گا ساری عمر، کیونکہ جدوں بندہ جیندا ہوندا تے اودوں شاید ایڈی قدر نہیں ہوندی، بعد چوں یاداں ہی رہ جاندیاں۔ تے ایہہ یاد بڑی سوہنی یاد آ جیہڑی اوہناں نے قاری صاحب واسطے چھڈی۔ قاری صاحب آپ وی یقیناً تعریف دے مستحق آ، بڑے سوہنے جی آ، بڑے پیارے جی آ۔ اور فیر اوہی گل کہ اوہناں کجھ لوکاں چوں آ جیہڑے آپ خرچ کردے آ، اوتھے چندے نہیں کردے مسیت واسطے یا مدرسے واسطے۔ بہرحال اللہ باقی مولویاں نوں وی نوازے، میں کہندا ہندا باقی علماء نوں وی نوازے تاکہ کسے نوں وی چندے کرن دی لوڑ نہ پوے۔ تے بہرحال بڑا سوہنا اوہناں نے ایہہ قصیدہ، ایہہ تعریف جیہڑی قاری صاحب دی کیتی، تے میرا دل کردا سی کہ تہاڈے نال وی سانجھی کراں۔